میں تنوار دیواں میں منوار دیواں مدینے دے چن تو میں چنوار دیواں میں چن نوں وی کر کے دخنوار دیواں میں اولاد پینا پاہیوار دیواں سنے بیویاں باپ مائیوار دیواں میں سردار جگ تو میں جگوار دیواں او دی جتی اتوں میں پگوار دیواں۔ اچھا ماشاءاللہ تبارک اللہ میرے ویکھو سانو پریشان ہونے دی کی لوڑ ہے؟ اللہ پاک نے عقیدہ توحید بھی عطا کر دیتا ہے، عقیدہ ختم نبوت بھی عطا کر دیتا ہے، اللہ پاک نے مسلک اہل حدیث بھی عطا کر دیتا ہے۔ سانو اللہ پاک نے کتاب و سنت دا عقیدہ عطا کر دیتا ہے، سانو اللہ پاک نے دین اسلام عطا کر دیتا ہے۔ اسی پریشان نہیں بلکہ اسی صبح بھی 3 واری پڑھنے ہاں تے اچھی بولو شام نو بھی رضیت باللہ ربا و بالاسلام دینا و بمحمد نبیا۔ یا اللہ اسی جس حال اندر اسلام نو دین من کے خوش ہو گئے ہاں، اسی اللہ نو رب من کے خوش ہو گئے ہاں تے محمد صلی اللہ علیہ وسلم نو اپنا نبی تے رسول من کے خوش ہو گئے۔ دی جنانے پیارے دی کیتی ابو بکر دا شگرد نہیں جے پریشان ہو سکدا، ماں عائشہ دے دوپٹے دا دفاع کرن والا نہیں جے پریشان ہو سکدا، سیدہ فاطمہ دے نقشے قدم تے چلن والا نہیں جے پریشان ہو سکدا۔ شگردی جنانے پیارے دی کیتی عمر ساری اندر نظارے دے بیتی، نظارے تے بیتی اشارے تے بیتی، محمد دے سونے دوارے تے بیتی، نبی دیاں فوجاں قطاراں دے ساتھی، او لیلان دے ساتھی نہاراں دے ساتھی، سفر حضر نالے او غاراں دے ساتھی، او زندگی دے ساتھی مزاراں دے ساتھی، نبی دے صحابانو جو مندہ سنا سی، خدا دے قسم او جہنم نو جاسی۔ اللہ بندے دا ایمان ضرور چیک کردا ہے، لیکن اگر کوئی ازمائش ہو جائے نا، ٹھڈا لگ جائے، کوئی پیارا فوت ہو جائے، مقروض ہو جاؤ، یا کوئی 10-15 سال تو ایک رب کو شے پہ مانگ دیو مالک نے نہیں دیتی، ایدہ مطلب یہ نہیں کہ تسی پریشان ہو جاؤ، کیونکہ تسی دے مسلمان ہو، مومن ہو، تو آڈی زندگی اندر جڑی پریشانی ہوندی ہے نا، میرے لوکھنا دے وہ تو انہوں پریشان کرنے واسطے نہیں آندی، کوئی ازمائش آندی ہے نا تو انہوں پریشان کرنے لئی آندی، قد لئی آندی ہے۔ جواب یہ سمجھ آیا تے پھر محبت نہ سبحان اللہ کہنا میں جواب دینا، تو آڈی زندگی جڑی ازمائش تے محرومی ہوندی ہے نا، وہ تو انہوں ثواب دین واسطے ہوندی ہے، تو آڈے گناہ بخشن واسطے ہوندی ہے، تے جنت دے اندر تو آڈے درجے بلند کرنا واسطے ہوندی ہے۔ علماء کرام اسٹیج تے بیٹھے نے حوالہ اے دینگے، حدیث میں تو اڑے سامنے رکھنا، رسول پاک علیہ السلام نے فرمایا اس حدیث دا مطلب ہے ہی ہے، وہ کاڑے شہر اندر جس مسلمان مومن دے پیر چ کنڈا بھی چبدا ہے نا، شوگر دور دی گالے، کینسر دور دی گالے، چوٹ دور دی گالے، پلستر دور دی گالے، پھنسی پھوڑا دور دی گالے، فرمایا او کاڑے دیاں گلیاں جو کسے بندے نو اگر کانٹا بھی چبدا ہے نا، اللہ فرماندے نے او بھی اپنی قیمت دے کے جاندہ ہے، اسی او دے بدلے بھی جنت اندر ایک درجہ بلند کر دینے ہیں۔ لہذا الحمدللہ اسی پریشان ہیں، میرا تو اڑنا وعدہ 30-35 منٹاں تو بعد کسے بھی کونے چ کسے بھی تہہ چ کوئی پریشانی لکھی ہے نا، انشاءاللہ اسی انہوں باہر کر دینا ہے۔ دعا میں کرنا سونے جی آمین کہو اللہ سانو خوشیاں والی زندگی، خوشیاں والی موت، خوشیاں والی قبر، خوشیاں والی قیامت، اور اللہ سانو خوشیاں والی جنت نصیب فرما دے۔ لہٰذا اگر کوئی وعدہ گھاٹا ہوندہ نا، ازمائش ہوندی ہے نا، والدہ فوت ہو گئی ہے، والد فوت ہو گیا ہے، کوئی وعدہ گھاٹا ہو گیا ہے، تو وہ پریشان ہونے لئی نہیں بلکہ اللہ درجے بلند کردا ہے۔ تو انہوں نہیں پتا کہ تسی ایک شے اللہ کو 15 سال تو پہ مانگ دے ہو تے رب تانوں نہیں دیندا، میرے ویکھیو تسی پھر بھی وفاداری کردے ہو۔
اللہ تعالیٰ فرماندے نے مینوں وفادار بندے دی الحمدللہ اود پہاڑ نالوں بھی زیادہ وزنی لگدی ہے. اود پہاڑ اتنا وزنی نہیں جنہ مسلمان اور مومن محرومی دے باوجود الحمدللہ کہندا ہے. تے الحمدللہ میرے پیارے بھائیوں کو وعدہ گھاٹا ہو جائے اور یہ ہوندیاں رہنا ہے. یہ جدے ذہن چ گل بیٹھی ہے نا میں تہجد بڑی سونی پڑھنا میں پڑھائیاں بڑیاں پڑھنا میرے تے ازمائش کیوں ہوندی ہے بھائی. نیک ہونے دا مطلب یہ نہیں کہ بندے تے ازمائش نہ آوے. نیک ہونے دا مطلب یہ نہیں کہ بندے دا امتحان نہ ہوئے. ویسے الحمدللہ اسی پریشان نہیں. ساڑھے تے رب دیاں رحمتاں نعمتاں ہی انیاں نے کہ انہاں نعمتاں دی موجودگی اندر میرے ال ویکھ کے بولو سانو پریشان ہونا چاہیے. ایک میں نعمت تانوں دسنا توجہ کرنا. سانو اللہ تبارک و تعالی بیٹا پتہ کی گل ہے یار پریشان تے او ہوئے جدا اگا پیچھا نہ ہوئے. شیخ محترم ماشاءاللہ تسی اس جملے دا نا مول نہیں دے سکتے. توجہ میں زندگی دے مسئلے حل کرنے چاہنا 30-35 منٹاں چ. او بیٹا پریشان تے او ہوئے جدا اگا پیچھا نہ ہوئے. جملہ دے چلنا سونی جی سبحان اللہ کہنی ہے جملہ سن کے تے جدا پیچھا بھی ہوئے اگا بھی ہوئے پیدا کرنے والا رب ہے. تے اگے اللہ نے اپنی خدائی کلونی جنت الفردوس دی مہمان نوازی تیار کر چھڈی ہے. سونا جا مینوں جواب دو جڑے جنت دے راہی ہون او تھوڑی بہتی ازمائش تو پریشان ہوندے وہ پریشان نہیں ہوندے. نالے اسی کیوں پریشان ہونا ہے. ماشاءاللہ تبارک اللہ بچیو سانو اللہ پاک نے گھر بیٹھے ہاں عقیدہ توحید دی محبت بھی دے دیتی ہے غیرت بھی دے دیتی ہے تے حلاوت مٹھاس بھی دے دیتی ہے. اور پریشان کیوں ہوئے جڑا قبر چاٹے پریشان کیوں ہوئے جڑا چھلے پاوندا ہے کڑے پاوندا ہے ایتھے ڈگدا ہے تے جے دے رگو ریشے اندر توحید دی غیرت ہے او دے تے اگر کوئی ازمائش آئے اس ازمائش اندر لذت ہی بڑی عجیب ہے چاشنی بڑی عجیب ہے. الحمدللہ اسی اللہ پاک دے غدار نہیں اسی اللہ پاک دے توحید پرست وفادار ہاں. تے جنہاں نو اللہ پاک نے گھر بیٹھے ہاں توحید دے دتی ہوئے اچھی بول کے دسو انہاں نو پریشان ہون دی لوڑ. اسی الحمدللہ پریشان کیوں نہیں پریشان. ساڈا عقیدہ پتہ کی ہے رب باجوں کوئی ماردا نہیں. شریکہ برادری جو کچھ مرضی کر لے حاسد جو کچھ مرضی کر لے بیٹا میرے ال دیکھنا ساڈا عقیدہ ہے رب باجوں کوئی ماردا نہیں کوئی ڈبیاں بیڑیاں تاردا نہیں کوئی بگڑے کم سواردا نہیں. پڑھو لا الہ الا اللہ. وہ سندا کل فریاداں جے بیٹا جے صحت نہیں ملی تے اے دے اندر بھی حکمت ہے. میرے ال ویکھ جے صحت نہیں ملی تے اے دے اندر بھی حکمت ہے. جے بیٹا نہیں ملیا تے اے دے اندر بھی حکمت ہے. جے بابا جی چوٹ لگ گئی ہے تے اے دے اندر بھی حکمت ہے. جے والدہ فوت ہو گئی ہے اے دے اندر بھی حکمت ہے. والد فوت ہو گیا بیٹا گھبرانا اے دے اندر بھی حکمت ہے. سٹ لگ گئی ہو اے دے اندر بھی حکمت ہے. سارا مہینہ محنت مزدوری کردا رہنا صرف 15-20 ہزار کمانا تے گزارا کرنا اے دے اندر بھی حکمت ہے. ورنہ او سندا کل فریاداں جے او پوریاں کردہ مراداں جے او سب نو دیندا اولاداں جے. پڑھو لا الہ. اللہ پاک نے سانو عقیدہ توحید دی محبت عطا فرمائیے اسی پریشان نہیں. لو جی ہن سونی جی آمین کہنی جے اللہ سانو عقیدہ توحید تے زندہ رکھی اور اللہ سانو عقیدہ توحید تے شہادت تے سعادت دی موت نصیب فرما دے. الحمدللہ سانو اللہ پاک نے توحید پرست بنایا ہے تے مل کے بولو اسی خوش ہاں الحمدللہ اسی پریشان. پھر حضرت یزدانی صاحب پریشان تے ہوئے جڑا رسول پاک علیہ الصلوۃ والسلام دی نبوت تے رسالت دا منکر ہوئے. اے اللہ پاک دا ساڈے تے چھوٹا فضل ہویا ہے کہ اللہ سبحانہ و تعالی نے سانو اپنی رحمت دے نال مدینے والے پیر و مرشد دا غلام بنا دیتا ہے. نبی علیہ الصلوۃ والسلام دا امتی بنا دیتا ہے. میں نے ایک حدیث پاک تانوں سنانا ایک واقعہ سنانا. بعض جڑے ساڈے بزرگ سن وہ سپیشل اس گل دا شکر ادا کردے ہوندے سن
الحمدللہ الذی جعلنی من امت محمد صلی اللہ علیہ وسلم۔ اللہ سبحانہ و تعالیٰ نے سانو رسول پاک علیہ السلام دا امتی بنایا ہے۔ اس گل نو بڑا محسوس کریا کرو، اس گل تے بڑی خوشی فیل کریا کرو کہ اسی رسول پاک دے امتی ہیں۔ بعض ساڑھے بزرگ صبح سویرے اٹھ کے پتہ کی دعا کر دے سن، الحمدللہ الذی جعلنی من امت محمد صلی اللہ علیہ وسلم، یا اللہ تیری مہربانی ہے تو ساڑھے جے گناہگارانو حضرت محمد صلی اللہ علیہ وسلم دی امت پیدا فرما دیتا ہے۔ ساڑھے تو پہلے 69 امتاں گزر گئیاں نے، حدیث ہون میں پڑھنا ذرا محبت نہ سبحان اللہ کی ہو، ساڑھے تو پہلے 69 امتاں گزریاں نے، اسی 70ویں تے آخری امتاں۔ پر آقا نے فرمایا اللہ پاک تواڈے نال پیار بھی سب نالوں زیادہ کردا ہے تے اللہ پاک عزت بھی تواڈی سب نالوں زیادہ کردا ہے۔ تے اچھی بول کے دسو جنہاں نال پیار بھی اللہ سب تو زیادہ کرے تے جنہاں دی عزت رب سب نالوں زیادہ کرے، پریشان ہون دی لوڑ سانو اللہ پاک نے حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا امتی بنایا ہے۔ اچھی بولو اسی پریشان نہیں بلکہ اسی پتہ کی آنے ہیں، 100 وار اسی ہاں راضی، 100 وار اسی ہاں راضی تے کریے شکر ربان۔ ساڑی ونڈ پیغمبر آیا ہے تے راہبر دوواں جہان، لوگ کرانو لے کر جاون اٹھ بکری تے گائیں، اسی کرانو لے کر جائیے حوضے کو سردا سائیں، تے لوگاں دی دولت مکدی اوڑک نو مک جاوے، ساڑی ونڈ پیغمبر آیا ہے جڑا جنتاں وچ پہنچاوے۔ پریشان ہوئے جڑا ختم نبوت دا ڈاکو ہے، پتر ہون سبحان اللہ کہنی جے جملہ سنے ہو، پریشان ہوئے جڑا عقیدہ توحید دا منکر ہے، جڑا ختم نبوت دا ڈاکو ہے۔ اکاڑے دے باسیوں میں مبارکباد پیش کرنا، جتنے بھی گناہگار ہو، جتنے بھی بیمار ہو، جن حالات اندر بھی ہو، اللہ پاک نے توحید دا پہرے دار بنا دیتا ہے تے ختم نبوت دے عقیدے دا چوکیدار بنا دیتا ہے۔ جڑا ختم نبوت دا پہرے دار ہوئے مل کے بولو پریشان ہون دی لوڑ، اسی تے کہنے ہیں او ختم نبوت دا سالار آیا، او ختم نبوت دا سالار آیا، نبوت دے بھوے نو ہے مار آیا، نبی دجا جگ وچ ہن آ کوئی نہیں سکدا، پیغمبر دے درجے نو پا کوئی نہیں سکدا۔ سانو اللہ پاک نے توحید پرست بنایا ہے، الحمدللہ اسی رب دے غدار نہیں تے جنہوں اللہ توحید دے دے انہوں پریشان ہون دی لوڑ۔ سانو اللہ پاک نے عقیدہ ختم نبوت و رسالت عطا فرمایا ہے، مل کے بولو سانو پریشان ہون دی لوڑ، اسی پریشان نہیں بلکہ ساڑھے جذبات پتہ کی نے۔ ہن ذرا سبحان اللہ کیوں اسی تے انہیں خوش ہاں، اسی تے دن رات کہنے ہاں، میرے یزدانی شہید بھی کہہ گئے، اسی تے انہیں خوش ہاں، میں تنوار دیواں میں منوار دیواں، مدینے دے چن تو میں چنوار دیواں، میں چن نو وی کر کے دخنوار دیواں، میں اولاد پینا پاہیوار دیواں، سنے بیویاں باپ مائیوار دیواں، میں سردار جگ تو میں جگوار دیواں، او دی جتی اتوں میں پگوار دیواں۔ اچھا ماشاءاللہ تبارک اللہ میرے لئے کیوں سانو پریشان ہون دی کی لوڑ ہے؟ اللہ پاک نے عقیدہ توحید بھی عطا کر دیتا ہے، عقیدہ ختم نبوت بھی عطا کر دیتا ہے، اللہ پاک نے مسلک اہل حدیث بھی عطا کر دیتا ہے۔
سانو اللہ پاک نے کتاب و سنت دا عقیدہ عطا کر دیتا ہے، سانو اللہ پاک نے دین اسلام عطا کر دیتا ہے، اسی پریشان نہیں بلکہ اسی صبح بھی 3 واری پڑھنے ہاں تے اچھی بولو شام نو بھی رضیت باللہ ربا و بالاسلام دینا و بمحمد نبیا۔ یا اللہ سی جس حال اندر اسلام نو دین من کے خوش ہو گیا، اسی اللہ نو رب من کے خوش ہو گیا تے محمد صلی اللہ علیہ وسلم نو اپنا نبی تے رسول من کے خوش ہو گیا۔ رسول پاک علیہ السلام نے فرمایا جیڑا بندہ رہے گا نا خوش، توجہ فرمانا بیٹے یہ وظیفہ کم از کم صبح بھی 3 دفعہ تے شام بھی 3 دفعہ، اللہ نے اولاد عطا فرمائی ہے تد بھی، نہیں عطا فرمائی تد بھی، صحت مند ہو تد بھی، بیمار ہو تد بھی، اگر اللہ نے مال و زار عطا فرمایا تد بھی، نہیں عطا فرمایا تد بھی، ہر حالت دی اندر صبح بھی 3 واری پڑھو، ادھر دیکھو شام بھی 3 واری پڑھو، حدیث سمجھائی تے پھر سبحان اللہ کہہ لے ہو۔ پیغمبر نے فرمایا جڑا بندہ صبح بھی 3 واری پڑھدا ہے، شام بھی 3 واری پڑھدا ہے، کل قیامت دا دن ہوئے گا لا آخذن بیدہ ثم لادخلن الجنہ، کل قیامت والے دن میں اس بندے نو او دے بازو تو پکڑ کے اللہ دی جنت دا مہمان بنا دیاں گا۔ سانو اللہ پاک نے عقیدہ توحید دیتا ہے، پیار محبت نہ بولو اسی پریشان، عقیدہ نبوت و رسالت ختم نبوت دیتا ہے اسی پریشان، سانو اللہ رب رحمان نے اسلام تے مسلک اہل حدیث عطا کیتا ہے اچھی بولو اسی پریشان۔ پھر ماشاءاللہ تبارک اللہ اور جننے بھی گناہگار ہیں اللہ پاک نے حضرات صحابہ کرام دا حبدار بنا دیتا ہے تے اہل بیت دی محبت دا پہرے دار بنا دیتا ہے۔ جیدے سینے جو صدیق دی محبت ہوئے، اب بیٹا ادھر بیٹھ تو کدی کلیاں بے کے اس گلتے غور ہی نہیں کیتا کہ رب نے تینوں گھر بیٹھیاں بٹھایا کنے قیمتی خزانے عطا کر دیتے ہیں۔ اللہ پاک نے حب صحابہ عطا فرمائی۔ واہ یزدانی شہید رحمت اللہ علیہ کتھے یاد آئے ہو، فرمایا کر دے ٹھڈوں پکھے تے پیروں ننگے بدن دوالے لیران، پڑھولے تیرے پرے نے، فریجاں تیریاں پریاں نے، تیرے گھر اندر اناج خلہ ہے، پھر بھی رب دے گلے کرنا ہے، پھر بھی رب دے شکوے کرنا ہے، پھر بھی اپنے رب دی حمد و ثنا نہیں کردا، تے اللہ پاک نے تینوں انہاں دی نموس دا پہرے دار بنا دیتا ہے۔ اور ٹھڈوں پکھے تے پیروں ننگے بدن دوالے لیران، نال نبی دے دوڑے جامن تے کارن جنگ شریران، بھوک لگے تے پتر درختاں نال خوشی دے کھان دے، تے جد شکل نبی دی ویندے تے فاقے یاد نہ رہندے۔ سانو اللہ پاک نے عقیدہ توحید عطا فرمایا ہے، عقیدہ ختم نبوت و رسالت عطا فرمایا ہے، دین اسلام مسلک اہل حدیث عطا فرمایا ہے، اہل بیت اصحاب رسول دا اللہ پاک نے غلام بنا دیتا ہے۔ جیدے دل اندر سیدنا بلال دی محبت ہوئے نا اچھی بولو کوئی فاقہ تے غربت انہوں پریشان کر دی۔ میں دعا کرنا محبت آمین کرنا یا اللہ سانو پیغمبر دے صحابہ دے نال جنت نصیب فرما۔ واہ سبحان اللہ کہن والا کڈی سونی گل کر گیا ہے۔ ہن میں پہلا مصرع پڑھاں گا ذرا محبت نال سبحان اللہ کیا جے، اے شاگردی جنہاں نے پیارے دی کیتی، ابو بکر دا شگرد نہیں جے پریشان ہو سکدا، ماں عائشہ دے دوپٹے دا دفاع کرن والا نہیں جے پریشان ہو سکدا، سیدہ فاطمہ دے نقشے قدم تے چلن والا نہیں جے پریشان ہو سکدا، شاگردی جنہاں نے پیارے دی کیتی، عمر ساری اندر نظارے دے بیتی، نظارے تے بیتی، اشارے تے بیتی، محمد دے سونے دوارے تے بیتی،
نبی دیاں فوجاں قطاراں دے ساتھی او لیلاں دے ساتھی نہاراں دے ساتھی سفر حضر نالے او غاراں دے ساتھی او زندگی دے ساتھی مزاراں دے ساتھی نبی دے صحابہ نو جو مندہ سنا سی خدا دی قسم او جہنم نو جاسی اللہ تو انہوں ایسے سال عمرہ نصیب کرے آمین دھیان نہ کیوں میرا یقین راسخ جے میری دعا تے آمین کہنے والے نے پیچھے نہیں رہنا اللہ جدا جنہ دل کردہ ہے انی جلدی جان دی توفیق دے دے اچھا محبت نہ آمین کہو تو سیانے بندے کہو میں کہ دعا کرنا ہی تھے روکے مدینے دی بستی دکھا میرے مولا اے سبحان اللہ نہیں آمین کہنی ہے مدینے دی بستی دکھا میرے مولا سانو اپنے در تے بلا میرے مولا سیانے بندے آمین کیا جے کراں کی میری بے قراری نہیں جاندی اچھا جنا انتظار کر کر کے تسی تھکے ہو میں تو پنجابی دے شعر سنا کے نا تہاڈی تھکاوٹ دور پیا کرنا تے میں ویکھیا جنہاں نوں بڑا غصہ چڑھیا سی نا او بھی چہرے چمک گئے نے اللہ سانو سیدنا صدیق نہ بغیر حساب دے جنت عطا فرما دے کراں کی میری بے قراری نہیں جاندی گزاری بڑی ہن گزاری نہیں جاندی اے تہاڈیاں گلاں میں پیا کرنا ورنہ میں تے 20 دن پہلے آیا تے 10 دن بعد انشاءاللہ پھر جا رہا تہاڈے جذبات اللہ دے سامنے رکھ کے میں دعا کرنی ہے کراں کی میری بے قراری نہیں جاندی گزاری بڑی ہن گزاری نہیں جاندی میری اجڑی بستی بسا میرے مولا مدینے دی بستی دکھا میرے مولا مدنی صاحب چاہ تے شوق نہ سبحان اللہ کہندے نے چلو تہاڈا اے بھی چاہ میں پورا کر دینا ہن میں مصرع دینا اندرلے باہرلے محبت نہ سبحان اللہ کہہ لیا جے میں مکے بھی جاواں مدینے بھی جاواں میں مکے بھی جاواں مدینے بھی جاواں مدینے دیاں ویکھاں میں ساریاں تھاواں میں مکے بھی جاواں مدینے بھی جاواں مدینے دیاں ویکھاں میں ساریاں تھاواں مدینے دی مٹی میں سرما بناواں اہو آرزوئے دعا میرے مولا ولولا فضل اللہ علیکم ورحمتہ ما زکا منکم من احد ابدا ولکن اللہ یزکی من یشاء واللہ سمیع علیم علماء کرام بیٹھے نے اللہ والے لوگ بیٹھے نے تسی منو ہاں نا جواب دینا ہے جو تہاڈے دل اندر آئے جنہوں اللہ نے عقیدہ توحید دیتا ہے عقیدہ ختم رسالت دیتا ہے دین اسلام مسلک اہل حدیث دیتا ہے حب اہل بیت عطا کیتی ہے حب صحابہ عطا کیتی ہے مکہ مدینہ عطا کیتا ہے تے جنہوں اللہ نے تلاوت واسطے قرآن پاک عطا کیتا ہے اچھی بولو پریشان ہون دی لوڑ بیٹا پریشان ہونا نا ادھر ویخ تلاوت قرآن کریا کر کچھ نہیں آؤندا تے قیام دے اندر کل ہو واللہ 100 وری پڑھیا کر کادیاں پریشانیاں نہیں مدنی صاحب حوالے دا میں ذمہ دار جگاں دے پیر عبد حبیب علیہ السلام نے فرمایا ہے جڑا بندہ 10 وری کل ہو واللہ پڑھ دا ہے او کاڑے دے چھوٹے جے کمرے تے کٹیا چ 10 وری کل ہو واللہ پڑھ دا ہے اللہ فرمان دے نے میں جنت دا ایک محلہ عطا کر دینا وا نبی صاحب میں غالباً حافظ ابن قیم رحمہ اللہ نو پہ پڑھ دا سا حافظ ابن قیم فرمان دے نے شیطان نو سب نالوں زیادہ خوشی ادو ہوندی ہے جدو مسلمان بندہ مایوس تے پریشان ہوندا ہے چہرے سٹ کے پریشان ہو کے مایوس ہو کے شیطان نو خوش نہ کریا کر اپنے من چ اللہ تے اللہ دے رسول دی محبت دی خوشی رکھ کے تے رب رحمان راضی کریا کر
اچھا میں کئی بندے نو پتا پریشان کیوں ویکھیا توجہ کرنا میں ایک بابا جی نو ملیا میں کہا جی تسی کیوں پریشان ہو کہنے لگے مولوی صاحب گناہ بڑے ہو گئے نے تے میں اس وجہ تو بڑا پریشان ہاں تے میں کیا پریشان تے تاں ہوو جی اللہ نے تو انہوں کہہ دیتا ہوئے کہ میں تینوں معاف نہیں کرنا جنہوں اللہ پاک نے انہا بخشن والا رب عطا کر دیتا ہے اچھی بولو پریشان ہون دی لوڑ توبہ دا دروازہ کھلا ادھر ویکھو دے اچھی بولو سانو پریشان ہون دی لوڑ حضرت شیخ تشریف لے آئے نے میں قرآن دی آیت دا ترجمہ سنانا توجہ کرنا جنہ کو چھوٹے بھی ہو گئے وڈے بھی ہو گئے لوکے بھی ہو گئے چھپ کے بھی ہو گئے بیٹا ادھر او بھی ہو گئے جڑے نہیں سی کرنے چاہی دے اللہ فرماندے نے بندیا پتر توجہ دیں اور میرے بندیا کیوں پریشان ہے لوکے بھی کر لینی ہاں کر لینے چھپ کے بھی کر لینی ہاں کر لینے آمدن بھی کر لینی جان بوجھ کے بھی کر لینے اب بندے او بھی کر لینے جڑے نہیں سی کرنے چاہیے دے اللہ او بھی کر لینے اللہ فرماتے نے کلہ بہ کے دلوں ہو کے میرے نہ سلو کر لے میں نری معافی نہیں دواں گا میں وی آئی پی معافی دے دیاں گا مالکہ وی آئی پی معافی کیڑی ہے فرمایا فَأُولَئِكَ يُبَدِّلُ اللَّهُ سَيِّئَاتِهِمْ حَسَنَاتٍ اندروں سچی توبہ کر کے میرے نال صلح کرنا تیرا کام ہے تے تیرے گناہ مانوں چن کے نیکیاں اندر تبدیل کر دینا میں رب العالمین دا کام ہے جنوں ایڈا مہربان ربن غفور جیدہ رب غافر ہوئے غفار ہوئے غفور ہوئے اچھی مل کے بولو پریشان ہون دی لوڑ اللہ پاک دے حضور میں دعا کرنا اللہ ایدے پروگرام دی برکتنا ساڑھے زندگی پر دے گناہاں نو اللہ نیکیاں اندر تبدیل فرما دے اللہ سانو معافی نہیں چاہی دی وی آئی پی معافی چاہی دی اللہ وی آئی پی معافی عطا فرما دے گن گن مولا میں خطاواں دساں کیڑیاں مچ گیا میرے کولوں نیر اللہ سونیاں معافیاں دے کلم اج پھر اللہ سونیاں گل اے پسند تینوں ٹھیر اللہ سونیاں ایک بزرگانوں ملیا میں کہا جی تسی کو پریشان ہو توجہ کرنا کہنے لگے مولوی صاحب جدو میں صحت مند ہوندا سا نا مؤذن آندا سی اللہ اکبر میں فوراً مسجد جا کے نماز پڑھدا سا دھیان کریو یار پریشانیاں چنا تہاڈیاں مولوی صاحب میں جماعت نہ نماز پڑھدا سا ہن اکھاں دی بنائی جواب دے گئی ہے مولوی صاحب مینوں نظر نہیں آوندا ایک کہن لگا جی میرے کو ٹریا نہیں جاندا ایک کہن لگا مولوی صاحب جی مینوں فالج ہو گیا میں بڑا پریشان ہاں اوکاڑے دے باسیو توجہ فرمانا میں کہا تو کیوں پریشان ہے تو پاویں تیمم کر کے گھر ہی نماز پڑھنا ہے اپنے بستر تے ہی نماز پڑھنا ہے تیری پریشانی دے علاج واسطے ایک حدیث ہی کافی ہے نبی علیہ السلام فرماندے نے جدو بندہ بیمار ہو جاندہ ہے اللہ نہ کرے بنائی کمزور ہو گئی ہے اللہ نہ کرے فالج ہو گیا ہے اللہ نہ کرے کوئی بے بس ہو گیا ہے وعدہ گھاٹا ہو گیا ہے نماز دا وقت قریب آ جاندہ ہے تے بستر تے بے قرار لیٹے ہے تے اللہ تبارک و تعالیٰ دے کولوں فرشتے پوچھ دے نے یا اللہ اس بندے دی نماز دا کی کرنا ہے سارے بولے ہو اس بندے دی نماز دا اگلا جملہ میں بولنا جڑا رب تو اڈے بارے کہندہ ہے ویخ تیرے رب دی محبت جے رب دی محبت سمجھ آئے دے پھر سبحان اللہ کہیں فرشتیاں دے یا اللہ اے دی نماز دا کی کرنا ہے اللہ فرما دے رہے فرشتیوں میرے بندے دا پہلا ریکارڈ چیک کرو جدو ازانہ ہوندیاں سن جدو صحت مند سی تے اودوں کتھے ہوندا سی جدو ازانہ ہوندیاں سن جدو جوانی سی تے اودوں کتھے ہوندا سی فرشتیاں نے یا اللہ جو صحت مند طاقتور سی اودوں ازانہ ہوندیاں سن دوڑ کے مسجد اندر جا کے پہلی صف چ نماز پڑھدا سی یا اللہ دا تے دل ہی نہیں سی لگدا تے اللہ فرماندے نے ہن بنائی کمزور میں کیتی ہے فالج میرے والوں آیا ہے اے نقصان میرے والوں ہویا ہے انہیں تیمم کر کے بستر تے نماز پڑھی ہے پر انہوں جماعت دے برابر ثواب عطا کر دے ہو شیخ صاحب فرشتے آندے نے توجہ کرنا یہ سلسلہ کنی دیر چلے گا ہفتہ دو ہفتے مہینہ دو مہینے فرمایا حتی این یبرع او یموت بستر تے پینو جماعت دے برابر پورا ثواب دے دیو حتیٰ کہ میرا بندہ صحت یاب ہو کے مسیتے آ جائے یا موت دا پیالہ پی کے میری ملاقات نو آ جائے مدنی صاحب کئی لوگاں دی پریشانی پتہ کیڑی ہے کہ ساڑھے کو پیسے بڑے تھوڑے نے کئی نوجوان اس وجہ تو پریشان اور بیٹا پیسے تھوڑے نے تے پریشان نہ ہویا کر خوش ہویا کر کیوں
صرف 2 حدیثاں سنانا. پیسے تھوڑے نے, مہینہ پر دھکے کھانا رہنا, ادھر ویکھ 20,000 لینا, 25,000 لینا, خوش ہویا کر تے اڈی چک کے ٹریا کر. غریب ہونا عیب نہیں, اللہ دی قسم حرام خور ہونا عیب جے. غریب ہونا عیب نہیں, چندہ خور ہونا عیب جے, سود خور ہونا عیب جے, فرڈیا ہونا عیب جے, ملہ دے فیکٹریاں چو چوری کرنا, خرد برد معاملے کرنا عیب جے. تینوں نہیں پتا جوانا محنتاں کرنا مزدوری, تو کیوں پریشان ہے؟ تیرنا تے رب اتنا پیار کردا ہے. حوالے دا میں ذمہ دار. نبی علیہ السلام تشریف فرما, صحابہ بیٹھے, ایک بڑے ہٹے کٹے طاقتور نوجوان جا رہے سن. تے صحابہ کہنے لگے یار کنا قد ہے, کنی صحت ہے, اینو تے میدان جہاد اندر ہونا چاہیے, دشمنوں دے مقابلے چ ہونا چاہیے. تے غالباً نبی علیہ السلام نے پوچھا جا کتھے رہا ہے؟ تے صحابہ کہنے لگے گھر دے اندر دیاں بیٹیاں نے محنت مزدوری کر کے تے اپنی بچیاں دا پیٹ پالے گا, گھر دے اندر غریب ماں باپ نے کھلائے گا پلائے گا. تے نبی پاک نے فرمایا صحابہ پھر خاموش ہو جاؤ, جنی دیر تک گھر واپس نہیں آندا اللہ انہوں ایک ایک قدم دے بدلے جہاد دا ثواب عطا کر دیندے نے. جن دے پیسے تھوڑے ہون گے, اوے قلیل المال قلیل الحساب. ہن سبحان اللہ کہ پہلے حدیث سنے ہو, دنیا تے پیسے تھوڑے ہون گے, قیامت والے دن حساب بھی ہونا تھوڑا ہوئے گا. بلکہ شیخ وہ صحیح حدیث ہے, نبی پاک نے فرمایا جیڑا بندہ گزر گزارے دے پیسے نے نا, اج کل دے حالات 30-35 ہزار لیندا, سونا گزر گزارا چلدا ہے. فرمایا جڑا توحید پرست حرام تو بچن والا فرما بردار گزر گزارے دی کمائی کردا ہوئے گا, تگڑے جگیرداراں تے تاجراں تو 500 سال پہلے اللہ دی جنت دا مہمان بن جائے گا. لہذا سارے محبت نہ بولو, سانو پریشان ہونے دی لوڑ ہے. اچھا دل دی گل کریو, ہن تواڈے چوں کوئی پریشان؟ ہن جواب شروع کراں یا دعا کر دیاں؟ وَلَوْلَا فَضْلُ اللَّهِ عَلَيْكُمْ وَرَحْمَتُهُ مَا زَكَىٰ مِنْكُمْ مِنْ أَحَدٍ أَبَدًا وَلَٰكِنَّ اللَّهَ يُزَكِّي مَن يَشَاءُ وَاللَّهُ سَمِيعٌ عَلِيمٌ. اچھا لوگ پریشان پتہ ہوندے کیوں نے؟ او بندہ ہمیشہ پریشان رہندا جے جدی سوچ پیڑی ہے, جدی سوچ. میں دعا کرنا محبت نہ آمین کہ اللہ سانو اپنی سوچاں سونیاں کرن دی توفیق عطا فرما. سارے نہیں بول دے اللہ سانو اپنی سوچاں سونیاں کرن دی توفیق عطا فرما. اے چند دن پہلے میں سیالکوٹ گیا, اوتھے ایک بندہ بڑا بزرگ سی کہ شیخ صاحب تسی نہ مینوں آ کے دم کرنا. میں کہا چلو ٹر جانے. میں وہ کول چند منٹ بیٹھا تو مینوں وہ بندہ پتہ کی آندا ہے, ایہو جیاں سوچاں بناؤ. آندا ہے شیخ صاحب میرے دل دی پتہ کی خواہش ہے. بیٹا میرے ال ویکھو نا. کہنے لگا شیخ صاحب پتہ میرے دل دی کی خواہش ہے؟ میں کہا جی دسو. آندا مولوی صاحب جی میری سوچ ہے وے کہ میں نا بہترین جی نا ایک مدرسہ بناواں تے مدرسے دے وچ نا حافظ قرآن پڑھن. اگلی گل سنیو, حافظ جڑے نا قرآن پڑھن تے مولوی صاحب جی اس مدرسے چوں ایک بھی عالم بن کے نکل گیا تے اللہ نے میری بخشش کر دینی جے. مدرسیاں نو سپورٹ کرو, اداریاں نو سپورٹ کرو. ادھر ویکھو علماء نال پیار کرو, علماء نال محبت کرو, اپنیاں سوچاں بہتر کرو. اے سوچ بندے نو مار بھی دیندی ہے, تار بھی دیندی ہے, بندے نو پریشان بھی کر کے رکھ دیندی ہے. جنہاں دیاں سوچاں سونیاں نے اللہ پاک انہاں نو خوشیاں دے سارے خزانے عطا فرما دیندے نے.